اساں اپنے نبی دی نسبت نال کریے قوم دی بجائے اپنے نبی دی نسبت نال کریے قبیلے دی بجائے اپنے نبی دی نسبت نال کریے رنگ نسل دی بجائے اپنے نبی دی نسبت نال کریے مال و دولت دی بجائے اپنے نبی دی نسبت نال کریے جنہاں لوگاں نے اپنے نبی دی نسبت نال کیتا دل وچ نبی دی حب رکھیے ظاہر باطن تے محمد دی شریعت سجائیے پھر او وقت داتا علی حجویری بھی بڑے رہی جنہاں دل وچ نبی دی حب رکھیے ظاہر باطن تے محمد دی شریعت سجائیے پھر او خواجہ معین الدین چشتی اجمیری بھی بڑے نہیں حضرت خواجہ غلام فرید بھی بڑے نہیں او وقت راضی بھی بڑے نہیں غزالی بھی بڑے نہیں او پیر میرے علی بھی بڑے نہیں پھر انہاں لوگاں نو اپنے نبی کائنات نے دیدار کرایا انہاں لوگاں دل وچ نبی دا عشق رکھیا دل وچ نبی دی حب رکھیے اپنے ظاہر باطن تے نبی دی شریعت سجائیے پھر سونے نبی نے انہاں دی کلی نو آکے رنگ لایا انہاں دے ویڑے نو آکے وسایا انہاں نو اپنا دیدار کرایا جدا انہاں اپنے نبی دا دیدار کیتا سونے نبی دا دیدار بھی کر رہے نے تے آکھ رہے نے اس صورت نام ہے جانا کھا جانا لکھ جان جہان کھا سچی آنکھاں تیرا دی میں شانہ کھا جس شان تو شانہ سب دھڑیاں آج سکھ مترا دی وکھیری کیوں دلڑیوں دا سکھنے لونوں وچ شوق چھگیری اج نین لایا کیوں جھڑیا سبحان اللہ عجیب ملکا ما احسن کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا مشتاق